چادرہ پائیاں عمرے دی نیت کر لیا تے پھر نال تلبیہ پڑھنے لبیک اللہم لبیک اور جنہوں آندہ سارے میرے نال بلکہ پڑھو جھوم پہ جانی چاہیے محبت بھرے انداز دے نال اللہ دی حمد دا ترانہ بولو اللہ دی توحید دا ترانہ بولو اور جس ٹائم تسی عاشقانہ انداز دے نال محبت والے انداز دے نال لباس پہن کے عمرے والا تے رب دی طرف چل پے ہو اللہ دے گھر وال چل پے ہو تے زبان نال بول لے ہو نیت بھی عمرے دی کر لئی جائے نیت کرن تو بعد تسا پڑھ رہے لبیک اللہم لبیک اچھی آواز دے رہا آواز نہیں آئی اے تو اگا تا چلا گا میرے نالوں بہت ہی آواز تو ہاٹی جس لئے ہوئے گی لبیک اللہم لبیک اللہ میں حاضر ذرا سارے نیڑے نیڑے ہو جو حالے آواز کوئی نہیں آئی تے میں اگا کوئی نہیں ٹرنا تسا میرے نالوں اچھی آواز نال بولنے ترانا تے پھر میں چلا گا محبت نال سارے اگے آجو ماشاءاللہ اتوپ والے جوان جڑے نے بابیاں نو اجازت ہے توپے بہن دی جواناں نو توپے بہن دی اجازت کو نہیں آجو یا پھر میری جگہ تو ہم توپے رکھنی سی ہم تو سا مینوں چھاویں بٹھایا تے تو آمی چھاویں ہی پہنا سبحان اللہ اللہ اکبر فرمایا لبیک اللہم لبیک ہولی آواز دے نال نہیں پنجابی دا مزہ اودی ہوندا جدوں نال سامعین بھی آڈین بھی نال بولن ٹھیک ہے اس واسطے پنجابی سننی جے تے اچھی آواز نال لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت ان الحمد والنعمت ان الحمد والنعمت لک والملک لا شریک لک اور جس ٹائم تسا محبت نال اچھا وڈنی چھڑ دیو نہیں تا تقریر تھی بس ہو جائے گی چاہ دی اجازت نہیں رکھ دیو دین دیا گلہ سنو چاہ نہیں پینی اپنے رب دی محبت دے اندر بیٹھ جاؤ توجہ میرے وال ہوئے گی تے میں تا کچھ بول سکا گا میرے بھائی تو سائے لباس پہن لیا تلبیہ پڑھ لیا محبت دے نال سفر شروع کر دیتا اور جس ٹائم تو سا سفر شروع کیتا ہے نا تے رستے دے اندر اے تلبیہ پڑھ دیا جانا میں اپنے اللہ نو اپنی حاضری دا اے یقین دلان دیا جانا ہے اللہ سی تیرے دربار دے اندر آ رہے ہیں اللہ سا تیرے کو آ رہے ہیں اساں بڑے پاپیاں اساں بڑے گنہگارا اساں بڑے جناب گناہ دے پاپ کھیل کے آئے ہیں اللہ میرے بھائی میرے برادر میرے بزرگ پاگڑیاں والوں ایک گل سن لیا جے جس ٹائم تسی اس انداز دے نال اللہ دے دربار دے اندر پہنچو گے نا تے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا جے غور کر لیا جے تو سا اللہ کل بھی جانا ہے تے اپنے نبی دے دربار تے بھی جانا ہے در خدا تے بھی حاضری دینی ہے در مصطفیٰ تے بھی حاضری دینی ہے اور تو سا مکے بھی جانا ہے مدینے بھی جانا ہے اللہ تے مدینے والی سرکار نے کی فرمایا ہے اور فرمایا جدو تسی آجزی دے نال اپنے گناہانوں سامنے رکھ دیا ہویا اپنے گناہانوں اکھاں دے سامنے رکھ دیا ہویا جس ٹائم تسی میرے رب دے دربار دے اندر پہنچ جاندے ہو تو سا طواف کعبہ بھی کر لیندے ہو تو سا جناب صفا مروہ دی سائی بھی کر لیندے ہو تو سا جناب اپنی ٹینڈ بھی کروا دیندے ہو اور آجزی دے سارے
پاک جننے بھی نے سارے سنا دین دے ہو اللہ دے دربار دے اندر تے پھر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا اوے حاجیاں اوے عمرے والیا تیرے گناہاں رب نے انج تو چھڑیا جی میں لوہار دی پٹھی لوہے نو تو چھڑ دی اللہ اللہ انج گناہ تو بجاندے جی میں لوہار دی پٹھی لوہے نو تو چھڑ دیئے تے جناب سنیار دی پٹھی سونے نو صاف کر چھڑ دیئے رب دی پٹھی اپنے بندے نو پاک کر چھڑ دیئے عزیزان محترم اللہ اکبر اللہ پاک ایتھے جنہیں بھی تسی بیٹھے ہو اور ان بیٹھنے والے دے دلوں دے اندر محبت اگر پیدا ہو گئی ہے رب دے گھر دے اندر جان دی میں امید کرنا کہ واقعی پیدا ہوئی ہوگی دو چار گلاں سن کے جنہ دے دلوں دے اندر محبت پیدا ہوئی ہے ہاتھ چکو میں تواڈے واسطے دعا کراں ماشاءاللہ میرا اپنا بھی دل کردا جی اللہ مینوں بھی لے جائے تے تانوں بھی آمین آمین کتھے جانا ہے مکے تے مدینے خالی مکے نہیں خالی مکے نہیں اسا جانا اسا مکے بھی جانا